اجازت ہوے گی. یہ حدیث پاک بھی الترغیب و ترہیب حدیث پاک موجود ہے، مسلم وچ موجود ہے، بخاری وچ موجود ہے، ابو داؤد موجود ہے، ترمذی وچ موجود ہے. میرے آقا دا فرمان سماعت فرماؤ عن ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا یجتمع فی جوف عبد مؤمن غبار فی سبیل اللہ وفیہ جہنم ولا یجتمع فی جوف عبد الایمان والحسد او کما. میرے آقا دا فرمان راوی حضرت ابو ہریرہ آپ فرماندے نے میری آقا نے فرمایا کہ کسے مومن بندے دے اندر فرمایا لا یجتمع دو چیزاں جمع نہیں ہو سکدیاں، لا یجتمع جمع نہیں ہو سکدیاں فی جوفی کسے دے پیٹ کسے دے پیٹ دو چیزاں جمع نہیں ہو سکدیاں. صحابہ نے سونا کیڑی کیڑی فرمایا عبد مومن کسے مومن واسطے غبارو فی سبیل اللہ وفیہ جہنم فرمایا فی سبیل اللہ جہاد جہاد بندہ کرتا ہے گرد و غبار لگ دی کہ نہیں لگتی گرد و غبار اگر ان دے اندر چلی جائے ایک او گرد و غبار ایک وفیہ جہنم جہنم دا دھواں سمجھ آ رہی ہے جہنم دا دھواں اے دوویں چیزاں اس دے پیٹ سے نہیں رہ سکتیاں. اور جتھے فی سبیل اللہ اللہ دی راہ وچ جہاد کرنا ہے اس گرد و غبار دے سامنے دھواں نہیں رہ سکتا. کیوں کہ او جناب والا جہنم دا دھواں حسد دی وجہ تو آئے گا. اس واسطے ان دی برابری جہنم دا دھواں نہیں کر سکتا جن دے اندر فی سبیل اللہ دا گرد و غبار جن دے پیٹ چلا. اگے فرمایا ولا یجتمع فی جوف عبد الایمان والحسد. حضور نے فرمایا اسی طرح ہی جس طرح جہنم دا دھواں اور فی سبیل اللہ جہاد دا گرد و غبار اندر پیٹ نہیں رہ سکتے، اسی طرح حضور نے فرمایا کہ دل دے اندر دو چیزاں نہیں رہ سکتیاں. کیڑیاں حضور؟ فرمایا ایمان اور حسد. سمجھ آ رہی؟ ایمان اور حسد یہ نہیں رہ سکتیاں. جن دے وچ حسد ہوے گا ایمان تو خالی ہے، جن حسد ہوئے گا ایمان بھی جناب والا انعامات تو ایمان تو خالی ہوگا. جن دے وچ ایمان ہے ان دی حسد نہیں آ سکتا. انہیں کی بولو جن دے وچ حسد ہے ان ایمان نہیں آ سکتا. جن دے وچ ایمان دی دولت ہے اللہ نے سانو سب نو عطا کیتی ہے، لیکن دعا کیتی کرو یا اللہ سانو جڑی اے مرض ہے نا جڑی بظاہر نظر بھی نہیں آ سکتی مولا